نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ فلسفہ حج توں بعد اج اسیں 9 ذی الحج تے یوم عرفہ دے اتے گل کراں گے۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ مینوں اللہ تبارک و تعالیٰ دی ذات دے نال مکمل امید ہے کہ پچھلے اک سال دے گناہ تے اگلے اک سال دے گناہ دا کفارہ بن جائے گا، یعنی کہ اوہدے 2 سال دے گناہ معاف فرما دے گا اللہ تبارک و تعالیٰ، جیہنے یوم عرفہ یعنی 9 ذی الحج دا روزہ رکھیا۔ ایتھے دو گلاں دی وضاحت بڑی ضروری ہے۔ پہلے تے ایہہ کہ پچھلے اک سال دے گناہ معاف ہو جان گے تے اگلے اک سال دے گناہ معاف ہو جان گے۔ ایہدا مطلب ایہہ نہیں ہے کہ اگلے سال دا تہانوں گناہ کرن دا لائسنس دے دتا گیا، بلکہ ایہہ وے کہ اللہ تبارک و تعالیٰ سچے دل دے نال جیہنے اپنے ایمان دی حفاظت کردیاں ہویاں 9 ذی الحج دا روزہ رکھیا تے اللہ تبارک و تعالیٰ اوہدی اس طرح حفاظت فرمائے گا کہ اگلے اک سال دے وچ ایسے اوہدے اسباب پیدا ہو جان گے کہ اوہنوں گناہ کرن دا موقع ہی میسر نہیں آئے گا۔ ایہہ رب کریم دی بڑی وڈی جیہڑی ہے ایہہ عنایت ہوئے گی، یعنی کہ اوہ گناہاں توں دوری بنائے رکھے گا اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال۔ یوم عرفہ دا روزہ ٹھیک عید توں اک دن پہلے اس لئی رکھیا گیا ہے۔ ایہدے بارے وچ پیر مہر علی شاہ صاحب فرماندے نیں کہ مومن جیہڑا ہے نا، اوہ تقوے دا لباس جیہڑا ہے نا، اوہ پا کے عید والے دن، عید دا جیہڑا وے اوہ سبب جیہڑا ہے نا، اوہ مومناں دے واسطے اوہ عید دا دن جیہڑا ہے، تقوے دا لباس بن جاندا ہے، جیہڑا ایہہ روزہ اک دن پہلے یوم عرفہ والے دن رکھیا جاندا ہے۔ تے بندہ جیہڑا وے اوہ حج توں پہلے معصوم تے پاک صاف ہو کے اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے وچ جیہڑا ہے اوہ حاضر ہو جاندا ہے۔ یوم عرفہ جیہڑا وے، اوہدے بعد جیہڑا وے عید ہوندی ہے تے عید دے اتے تمام صالحین، تمام شہداء، تمام انبیاء علیہ الصلوٰۃ والسلام تے تمام صدیقین دیاں جیہڑیاں روحاں نیں، اوہ شامل ہوندیاں نیں اس عبادت دے وچ، کیونکہ 13 ذی الحج تک اوہناں نے حاجیاں دے نال رہنا ہوندا ہے۔ اللہ تبارک و تعالیٰ دی ہر عبادت دے پچھے اک روحانی سلسلہ پوشیدہ ہوندا ہے۔ اس پوشیدہ مقام تک پہنچن واسطے نویں آن والے عابداں نوں اپنی محنت دے مطابق تے بعض اوقات انعام دے طور دے اتے روحانی تجلیات عطا کیتیاں جاندیاں نیں۔ روزہ دار دی پیاس دراصل دیدار الٰہی دی پیاس بن جاندی ہے کہ اے میرے رب العزت، مینوں اپنا دیدار جنت دے وچ نصیب فرمائیں۔ ہن ایتھے اک گل واضح کر دیاں کہ حاجی میدان عرفات دے وچ مشقت اٹھاندے نیں، پر جے میدان عرفات توں دور ہے تے اوہ تڑپ رکھدا ہے حج کرن دی، میدان عرفات دے وچ اس مشقت دے وچ، اس دعا دے وچ شامل ہون دی۔ تے اوہ جدوں روزہ رکھدا ہے تے اوہدی بھکھ پیاس دی جیہڑی مشقت ہے نا، اوہ اوہنوں میدان عرفات دے حاجیاں دی مشقت دے نال شامل کر دیندی ہے۔ دوسرے لفظاں دے وچ جیہڑا ہے 9 ذی الحج دا روزہ سالانہ کلیئرنس سیل ہیگی کہ اک دن دی مشقت تے 2 سال دا انعام ہے، انعام ربانی۔ روزہ بھکھ پیاس نہیں، بلکہ اکھ، کن، نک، ہتھ، زبان دی نیگیٹو سوچ نوں قابو رکھن دا نام ہے۔ اگر اسیں ایہدے وچ کامیاب ہو جاندے آں تے فیر موجاں ہی موجاں، کیونکہ عاشقان رسول تے عاشقان اللہ اوہناں دے دلاں دے اتے اللہ تبارک و تعالیٰ اج دے دن سکون اتار دیندا اے۔ تے حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان اے کہ 9 ذی الحجہ نوں جتنا اللہ تبارک و تعالیٰ جتنے لوکاں نوں کثیر تعداد دے وچ اوہناں دے گناہ معاف کیتے جاندے نیں، جنے کہ پورے سال دے وچ اینے جیہڑے گناہگار ہوندے نیں اوہناں نوں معافی نہیں ملدی، لیکن جنے 9 ذی الحج والے دن جیہڑے نیں گناہاں توں آزاد ہوندے نیں۔ ایتھے اک گل دی حقیقت کھلدی اے کہ جیہڑے اولیائے کرام نیں اوہ کس طرح ہر سال جیہڑا وے اوہ گھر بیٹھے یا اپنے مقام تے، اپنے ڈیرے تے بیٹھیاں ہویاں حج دے وچ شامل ہو جاندے نیں، بلکہ کجھ تے پنج نمازاں جیہڑیاں نیں، پنجے ٹائم جیہڑیاں نیں، اوہ بیت اللہ شریف دے وچ ادا کردے نیں یا مسجد نبوی دے وچ ادا کردے نیں روحانی طور تے۔ جدوں اللہ تبارک و تعالیٰ دے حکم دے نال حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام نے بیت اللہ شریف دی تعمیر مکمل کرن توں بعد پہاڑ ابو قبیس دے اتے چڑھ کے لوکاں نوں بیت اللہ دے طواف واسطے پکاریا تے اللہ تبارک و تعالیٰ نے اوہناں دی پکار نوں ہر انسان تک پہنچایا، چاہے اوہ عالم ارواح دے وچ سی یا اوہ اپنی ماں دے پیٹ چ سی۔ تے زمین دے اتے یا عالم ارواح دے وچ یا ماں دے پیٹ چ، جس جس روح نے لبیک کہیا تے جنی دفعہ کہیا، اوہنوں اُنی دفعہ بیت اللہ شریف دے وچ حاضری دین دا موقع اللہ تبارک و تعالیٰ نے فراہم کرنا اے۔ تے جنہاں نے اک دفعہ کہیا، اوہ اک دفعہ حاضری دین گے، جنہاں نے زیادہ مرتبہ لبیک کہیا، اوہ اُنی مرتبہ ہی اللہ تبارک و تعالیٰ اوہناں دے اسباب پیدا کر دے گا۔ لیکن جیہڑے محبت رسول اور محبت اللہ دے وچ جیہڑے نیں، اوہ اس قدر جیہڑے نیں ڈب جاندے نیں کہ اوہ اللہ دے نور دے نال نوری ہو جاندے نیں، تے اوہ روحانی طور دے اتے ہر سال ایہہ جیہڑی اے عبادت، ایہدے وچ شامل ہوندے نیں اور اوہناں دی برکت دی وجہ دے نال دوسریاں نوں وی، اوہناں دے اوتھے شامل ہون دے نال دوسریاں نوں وی اوہناں کولوں فیض حاصل ہوندا اے۔ اس واسطے میری درخواست اے کہ جیہڑا وی تندرست اے تے اوہدی صحت اوہنوں اجازت دیندی اے، 9 ذی الحجہ یعنی کل دا روزہ رکھے اور اللہ تبارک و تعالیٰ دے کولوں مغفرت منگے، اور جیہڑی وی اوہدی تمنا وے، جیہڑی وی اوہدی دعا وے، اوہ ان شاء اللہ تعالیٰ قبول ہوئے گی۔ صدق اللہ العظیم۔ جو میرے رب نے فرمایا اوہ سچ اے، میں اوہدے تے ایمان لیاندا۔